پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ اک تے فریضہ وے۔ تے دوسرا؟ دوسرا کرونا وائرس جیہڑا آیا اے۔ اچھا، دوسرا کرونا وائرس اے تے تیسرا کیہڑا اے؟ تیسرا تے سانوں اک عمران خان لے گیا اے۔ اچھا، تیسرا فریضہ ہے کہ عمران خان تہانوں لے گیا۔ جی ہاں جی۔ جی ٹھیک ہو۔ السلام علیکم، میں آپ کا ہوسٹ چوہدری بابر شیر کانجو۔ آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل چوہدری بابر کانجو آفیشل۔ تے اج اسی عوام دے اگے اک سوال کرنا اے کہ پاکستان دے ترائے اہم فریضے کیہڑے نیں، یعنی کہ پاکستان قوم دے ترائے فریضے کیہڑے نیں، یعنی کہ ساڈی جیہڑی پاکستانی قوم اے، اس کم نوں بڑا اوہ نیکی سمجھ کے کردی اے بھئی چاچا، اوہ لائٹ بند کریں۔ بھئی اوہ فریضے کیہڑے نیں؟ تے سب توں پہلے جنہاں دوستاں ساڈا ہلے تک یوٹیوب چینل نہیں سبسکرائب کیتا ہویا، اس نوں سبسکرائب وی کرن اور شیئر وی کرن۔ آئیے ہن اسی عوام کولوں اوہ ترائے اہم فریضے پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کی ناں اے تہاڈا؟ ناں میرا عمر آزاد۔ عمر آزاد، تے جیہڑے پاکستانی قوم دے ترائے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ اوہ جی، اک نشہ کرنا۔ اچھا، دوسرا؟ دوجا ککڑ پھدنے۔ اچھا، دوجا ککڑ پھدنا تے تیسرا؟ تیسرا ہیروئن تے شراب پیندے نیں۔ اچھا، تیسری ہیروئن تے شراب پیندے نیں۔ پاکستانی قوم دے ترائے اہم فریضے نیں۔ ترے فریضے نیں۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ طارق علی۔ اچھا، طارق علی، پاکستانی قوم دے جیہڑے ترائے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ ایہہ کوئی نہیں پتہ۔ کوئی نہیں پتہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے؟ وسیم۔ وسیم، پاکستانی قوم دے ترائے اہم فریضے کیہڑے کیہڑے نیں؟ ایہہ ہن میں کیہڑے؟ کوئی نہیں پتہ؟ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ رضوان۔ رضوان، پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے نیں؟ نہیں پتہ۔ نہیں پتہ؟ نہیں پتہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ سلطان حیدر۔ اچھا سلطان راہی، تسی ایہہ دسو کہ پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ تہانوں پتہ ہونا چاہیدا کہ۔ نہیں پتہ تہانوں؟ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ناں کی اے تہاڈا؟ سعید احمد۔ اچھا سعید احمد، پاکستانی قوم دے کیہڑے ترائے اہم فریضے نیں، اوہ کیہڑے نیں جیہڑے یعنی کہ توں یا میں یا ساری عوام اس نوں نیکی سمجھ کے کردے نیں، اوہ کیہڑے ترائے اہم فریضے نیں؟ ہن بگڑ اللہ اے۔ ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ مجاہد علی۔ مجاہد علی، پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ اینے پڑھے ہوئے۔ کی اے؟ غربت۔ تے دوسرا؟ دوسرا کی اے؟ نہ کوئی نماز، نہ روزہ، نہ لانی، نہ دینی۔ تے تیسرا؟ تیسرا اینی کو غربت چھائی اے، غریب بندہ بھکھا مر رہیا اے۔ اچھا، ایہہ ترائے اہم فریضے نیں۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ غلام رضا۔ غلام رضا، پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ اک تے فریضہ وے۔ تے دوسرا؟ دوسرا کرونا وائرس جیہڑا آیا اے۔ اچھا، دوسرا کرونا وائرس اے تے تیسرا کیہڑا اے؟ تیسرا تے سانوں اک عمران خان لے گیا۔ اچھا، تیسرا فریضہ ہے کہ عمران خان تہانوں لے گیا۔ جی ہاں جی۔ جی ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، تہاڈا ناں کی اے؟ محمد حسین۔ محمد حسین، تہاڈی وی عمر ماشاءاللہ بڑی ہو گئی اے۔ جے پاکستان دے ترائے اہم فریضے کیہڑے کیہڑے نیں؟ ایدے باہر، ایدے۔ کی اوہ تے فریضے چلے گئے نیں؟ آہو۔ اچھا، پاکستان دے ترائے فرض جیہڑے نیں، اوہ کیہڑے اہم نیں؟ پتہ نہیں کیہڑے نیں، مینوں کی پتہ۔ نہیں، تہاڈی وی عمر اینی ہو گئی، پتہ تے تہانوں ہونا چاہیدا نا۔ نہیں، مینوں کوئی نہیں پتہ۔ اچھا، کوئی نہیں پتہ۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ علی حسنین۔ علی حسنین، پاکستانی قوم دے ترائے کیہڑے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ اک عمران خان سانوں سروں لے گیا۔ تے دوسرا؟ بلو باندری لے گئی اے۔ اوہ بلو باندری کون ہوندی اے؟ اوہ نچن والی۔ اچھا، نچن والی اوہ اے، دوسرا فریضہ اوہ اے، تے تیسرا کیہڑا اے؟ تیسرا اے، عمران خان صاحب ہر شے مہنگی کر چھڈی اے کہ دساں 170 روپے کلو مرغا سیگا، اوہنے 300، 400 تے کر چھڈیا، اوہدا تیسرا فریضہ اے۔ اچھا، تیسرا فریضہ ایہہ ہو گیا، ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام دلاور حسین جی۔ دلاور حسین؟ جی جی سر۔ اچھا دلاور حسین، جیہڑے پاکستانی قوم دے ترائے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ جنہاں نوں مثلاً کہ بندے نیکی سمجھ کے کردے۔ ہاں، نیکی سمجھ کے کردے نیں۔ اوہ سر جی، میرے خیال نال پہلا تے ایہہ وے نیکی دا کم کہ بندے اج کل نشہ بڑا کر رہے نیں۔ اچھا، ایہہ اک فریضہ ہو گیا۔ اچھا، تے ہاں، نیکی، تے دوسرا؟ تے دوسرا کم فیر ایہہ بندہ نیکی سمجھ کے کردے نیں کہ جیہڑی چوری چکاری ہووے بندے کر لیندے نیں۔ اچھا، کیہڑی شے لبھے اوہ کر لیندے۔ دوسرا ہو گیا ایہہ۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی ناں اے تیرا؟ مہدی حسن۔ مہدی حسن، پاکستانی قوم دے ترائے اہم فریضے کیہڑے کیہڑے نیں؟ بوٹی پینا۔ کیہڑے کیہڑے نیں؟ ترے اہم فریضے کیہڑے کیہڑے نیں؟ اک بوتل پینی۔ اچھا، دوسرا؟ چپ کر بے غیرتا، اک بوتل پینی۔ دوسرا؟ اک ددھ پینا۔ اچھا، دوسرا ددھ پینا تے تیسرا؟ اک سویلے اٹھ کے نہا دھو کے کلمہ شریف پڑھ کے لسی پی لینی۔ اچھا، ایہہ ترے اہم فریضے نیں۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی ناں ہے تہاڈا؟ جی، میرا نام جواد شیر چدھڑ۔ جواد شیر چدھڑ صاحب، پاکستانی قوم دے جیہڑے ترے اہم فریضے نیں، اوہ کیہڑے کیہڑے نیں؟ جی، اک تے باجی جیہڑا کپڑا چا لو، موٹر سائیکل دے وچ ہوندا پیا۔ اچھا، دوسرا ایہہ ہو گیا، پہلا ایہہ ہو گیا تے دوسرا کیہڑا ہے؟ دوسرا جی ایہہ وے کہ بھائی جان سٹینڈ چا لو، تہاڈا سٹینڈ تھلے وے۔ اچھا، دوسرا ایہہ ہو گیا، تیسرا تہاڈا ہن کیہڑا ہے؟ چاچو جی، لائٹ بند کر لو، سکوٹر دی لائٹ بلدی پئی ہے، ثواب دا ہی کم ہے، ایویں بل بڑا آ جاوے دا۔ اچھا، اچھا جی، ماشاءاللہ، ایہہ پاکستانی قوم دے جیہڑے ساڈے ترے اہم فریضے نیں، اسی اک بڑا یعنی کہ نیکی سمجھ کے، چاچا سٹینڈ چا لے، باجی جی کپڑا اتاں کونج لو تے ایہہ پاکستانی قوم دا اک بہت بڑا اہم فریضہ ہے، جیہڑا اسی ایہہ یعنی کہ ثواب سمجھ کے کریدا ہے۔ تے جنہاں دوستاں ہالے تک ساڈا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، اوہ اس نوں سبسکرائب وی کرن، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرن۔ اس نال ہی تہاڈا اپنا ہوسٹ چوہدری بابر شریکہ نوں اجازت دیو۔ والسلام۔